ماشاءاللہ، تے ایہہ جو ہے نا، صبح صبح پھل کھلے کھلوتے نیں میرے گلاب دے۔ ایس طریقے نال کتنے پیارے لگ رہے نیں۔ السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنے کہ تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ اسی ٹھیک ٹھاک ہاں۔ ہاں جی، صبح صبح the time ہے، میں ناشتہ بناواں، مٹر کڈھے، مٹر تے انڈے بناواں۔ تے نال شکیلا میری مٹر کٹاندی پئی ہے تے آ مصطفیٰ دے آلو رکھے نیں سموسے پکوڑیاں دے۔ تے میں کہیا چلو اتنے چر آلو وی ابل جاندے نیں، نال میں ناشتہ بنا لینی، کیونکہ مڑو ٹھیکا لاندا نا، ناشتہ کر کے اوہنے جانا ہوندا۔ موسم راتی خراب ہے، راتی بڑی بارش ہوئی ہے، اس وجہ توں میں کہیا چلو اج ٹائم نال کوئی کر لئیے، بارش دا کوئی پتہ نہیں، کسے ٹائم we آ سکدی ہے۔ اگر کچے گھر ہن، کی کریے، بڑی مصیبت ہوندی ہے بندے نوں۔ اندر جگہ کوئی نہیں کدے اگ اگ بالن دی یا بہون دی۔ تے باہر ہی چولہا، میں کہیا چلو آپاں ٹائم نال بنا لینے آں، اٹھن توں پہلے پہلے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال نیں ویورز؟ امید کرنا تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک ہیں۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے میری چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہمیشہ ہسدے مسکراندے رہو، ساڈیاں دعاواں تہاڈے نال نیں۔ ہاں جی، تے اج جو ہے نا، اج صبح صبح بڑی مصیبت بن گئی ہے ریڑھی وغیرہ صاف کرن دی، کیونکہ رات نوں جو ہے نا، بہت تیز بارش آئی ہے، تے اس کر کے ریڑھی جو ہے اوہ ساری خراب ہو گئی۔ مطلب ایہہ اتوں چھت وغیرہ ہے لاہنی پئی، لاہ کے صاف کرنی پئی ایہہ ریڑھی شیڑھی، اس کر کے لیٹ ہو گئی۔ تے اللہ رکھا جو ہے نا، اج اس ٹائم تے میرے نال ہی بیٹھا ہے، کیونکہ اتوار دی چھٹی ہے نا اج انہاں نوں وی۔ تے حالیں تک فی الحال میں کوئی چیز وی نہیں کڈھی۔ ایہہ 1.5 کلو گھیو جو آ، تقریباً کوئی ادھا کلو رات دا بچیا ہویا، کلو اک میں ہن پایا ہے۔ اج صرف کلو ہی گھیو دا لیا ہا۔ تے حالیں تک ایہہ رول سموسیاں وی لے کے میں آ گیا۔ باقی ایہہ کیچپ وغیرہ، چپس دا مسالہ، ایہہ چپس واسطے آلو باؤل وغیرہ تے ایہہ سسٹم سارا۔ باقی جو ہے نا، میری تقریباً ہر چیز ریڈی ہو گئی۔ ہن صرف سموسیاں دی دیر ہے اور چٹنی دی دیر ہے۔ جتنا ٹائم تک چٹنی اور سموسے نہیں بندے، اتنا ٹائم تک میں پھر میری دل ایہہ ہے کہ میں نا اگے چلا جاواں، اوہ اس سائیڈ تے، اس چوک تے، اوتھے جا کے اج دکانداری اپنی سٹارٹ کراں، مطلب اوتھے جا کے پیڑا پور وی کڈھاں، ایہہ رول سموسے چپس وغیرہ اوتھوں ہی کڈھ کے تے پھر مشتاق چوک جاواں گا۔ اوتھوں پھر ہٹ کے اج واپسی اپنے محلے چ آواں گا یا جھولیاں تے جاواں گا، کیونکہ اتوار ہے نا، اج ہو سکدا ہے جھولیاں تے وی رش ہووے۔ تے سکول تے اج لگنے۔ جی باجی ہوری جو ہے نا، اوہ سموسے تیار کر رہے نیں۔ آہ وڈے پیڑے کیتے نیں میں سموسے واسطے، تے آہ چھوٹے پکوان بندے نیں ڈیزائن والے، اوہدے واسطے چھوٹیاں پیڑیاں کیتیاں۔ ٹھیک۔ صحیح، تے باجی کتنی اک دیر لگسی؟ کوئی نہیں، بناواں گے، 15-20 منٹ لگ جاسن۔ اللہ نوں یاد کر کے توں نکل جاویں، کوئی تھوڑے جیہے تینوں بنا دینے، تے اس توں بعد اسی بنا کے پچھے تیرے کر دیساں، اج بچیاں نوں چھٹی ہے۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ رات والی بارش جو ہے نا، اوہدی وجہ توں ایہہ صورتحال گھر دی، مطلب ایہہ سارا پانی ہی پانی آ، چکڑ ہی چکڑ آ، جیہڑا کہ ہن صبح صبح ایہہ صاف کرنا پیا۔ تے ایہہ مومنا جو ہے منجی تے بہہ کے بناندے پئے، کیونکہ ساری جگہ تے تھلے سنی ہے۔ ہاں جی۔ تھلے بیٹھن جا رہے، تاں میں آکھیا چلو منجی تے بہہ کے بنا لینے۔ ٹھیک۔ تے مومنا جو ہے نا، اوہ ستی پئی ہے اور اس طریقے نال جو ہے نا، اوہدے اتے چھاں بنائی ہے، اتے مطلب صافہ جیہا ٹنگ کے، تے تاکہ اوہنوں سایہ رہوے۔ دھپ لگی کھلوتی ہے بڑی تیز، اس کر کے۔ چلو ٹھیک ہے باجی، پھر میں اللہ نوں یاد کر کے نکلنا۔ تسی نا سموسے اللہ رکھے دے ہتھیں یا محمد عظیم دے ہتھیں پچھے ہی پہنچا دیویا۔ اگے جو ہے نا، ایہہ صورتحال ہے رستے دی، جویں کہ بابے گول دے اگوں پانی کھلوتا ہے، اسے طریقے نال ہی توڑ تک ہے۔ پر کوئی نہیں، اللہ پاک کرم کرسی، صرف اوہ روڈ تک ہی ہے مشکل۔ جس ٹائم روڈ تے چڑھ گیا، اس ٹائم اللہ پاک خیر کرسی۔ ہن اللہ کیتا ہے تے میں مشتاق چوک پہنچ آیا۔ ہوا جو ہے اوہ بڑی تیز چلی ہوئی ہے، پر فی الحال اج موسم صاف ہے۔ اللہ پاک دا لکھ لکھ شکر ہے کہ موسم صاف ہے، کل وانگ بارش والا موسم نہیں جویں کہ کل آہی۔ تے ایہہ چپس پئی ہے، سموسے نیں جیہڑے کہ اج میں مڑ ایہہ پکوان سٹائل دے کڈھ کے لے آیا ہاں، کنڈیاں جیہے والے سموسے۔ اور ایہہ پئے نیں رول سموسے ماشاءاللہ۔ تے ایہہ میرا باقی سارا سیٹ اپ ہے۔ تے ایہہ صورتحال ہے جی مشتاق چوک دی۔ ایہہ روڈ جو ہے نا، ایہہ ساڈے گڑھ فتح شاہ والی سائیڈ تے جاندا ہے، جیہڑا کہ پانیو پانی ہویا پیا سارا۔ تے ایہہ سامنے جو ہے اوہ سڑک اوہ قلعیاں والے نوں گئی، ایہہ انج فیصل آباد سمندری نوں تے ادھر ساہیوال تے عارف والا تے اس سائیڈ تے جی۔ ایہہ نیو چودھری بساں اتھے چلدیاں نیں۔ اس روڈ تے زیادہ تر نیو چودھری چلدی ہے۔ باقی فیر مڑ روڈ جو ہویا، ساریاں گڈیاں وغیرہ گزردیاں رہندیاں نیں۔ تے ہن جو ہے نا، ہن میری دل ہے کہ میں تھوڑی دیر ایتھے بہواں، اس توں بعد فیر میں او جھولیاں کول چلیا جانا، کیونکہ اج اتوار ہے، بچیاں دا رش ہونا اوتھے کافی سارا۔ تے اللہ پاک جو ہے مقدراں دا رزق او انشاءاللہ دیسی۔ تے بالآخر نا میں ایتھے جھولیاں کول آ گیا، کیونکہ روڈ تے میں کافی دیر، کافی ٹائم کھڑوتا رہیا۔ تے الحمدللہ اللہ پاک دا لکھ لکھ شکر ہے کہ جو مقدراں نصیباں دا اوتھوں مل گیا۔ اوتھوں ہن میں واپس آیا جھولیاں کول۔ تے ایہہ سودا میرے کول تقریباً اتنا اک پیا ہے، تے حالے تک ایہہ پیکٹ میرے کول اک رولاں دا وی پیا ہے۔ اس توں علاوہ جو ہے باقی ہر شے تلی ہوئی پئی ہے۔ تے ایہہ جھولیاں دی صورتحال ہے، مطلب مینوں تے ایہہ ہے کہ اتوار ہے تے اج بڑا رش ہوسی، پر او وی گل کوئی نہیں بنی، اتنا زیادہ رش وی کوئی نہیں۔ تے محمد عظیم جو ہے او جھولے لے رہیا ہے۔ ایہہ سامنے ڈولی دے وچ ایہہ محمد عظیم بیٹھا اورلی سائیڈ تے۔ تے حالے تک میں اس چوک تے نہیں جا رہیا، کیونکہ اوتھے نا حالے تک دھپ بڑی تیز ہونی ہے تے اوتھے چھاں دا میرے کول کوئی انتظام نہیں، اس کر کے میں اس چوک تے نہیں جا رہیا۔ تے انشاءاللہ العظیم 3، 3:30 بجے میں اس چوک تے جاساں، جس ٹائم کہ اوتھے سایہ آ جاسی اور مینوں بیٹھن وچ اوتھے دقت نہ ہوسی، اس ٹائم جاساں۔ تے انشاءاللہ عید توں بعد جو ہے نا میں اوتھے کوئی سائے دا انتظام کرنا ہے، مطلب اتے کوئی کپڑا وغیرہ یا کوئی ترپال شرپال لاساں، بھئی میری اوتھے دکانداری پکی ہو سکے۔ تے حالے تک فی الحال ایتھے کوئی گھنٹہ ڈیڑھ ہور بیٹھنے آں، ویکھنے آں بھئی کی کم دی صورتحال ہے یا کی روٹین ہے۔ حالے تک تے بچے آئے نہیں، تے بچے تھوڑے جیہے ٹھڈکے ٹائم آسن، کیونکہ دھپ جو ہے نا او بڑی تیز ہے، اس کر کے۔ تے اس توں بعد فیر آپاں انشاءاللہ العظیم اپنے چوک تے چلاں گے۔ تے ہن جو ہے نا، ہن آپاں چیک کرنے آں کہ کی روٹین ہے اس ٹائم اپنی سیل دی۔ ماشاءاللہ سیل تاں جو ہے نا کافی ساری ہو گئی ہے۔ تے گل ایہہ کہ اج جو ہے نا کم سارا دن ہی ٹھنڈا رہیا ہے، پر کوئی نہیں، اللہ کرم کرسی۔ حالے تک فی الحال سامان پیا جو ہے، تے جو مقدراں نصیباں دا ہے اللہ پاک دیسی۔ تے پچھلا ٹائم ہو گیا، مطلب شام the time ہو گیا اور افطاری جو ہے نا او ہو گئی ہے۔ ہن تقریباً 2 اک منٹ ہی ہوئے نیں افطاری ہوئی نوں۔ تے میں ایتھے تقریباً مینوں آئے ہوئے نوں گھنٹے توں 1.5 گھنٹہ ہو گیا ہے، کم از کم 1.5 گھنٹہ ہو گیا مینوں ایتھے آئے ہوئے نوں۔ تے فی الحال جو ہے نا، ایہہ میرے کول تقریباً کوئی اٹھ اک سموسے تے ایہہ پئے نیں، دو، چار، چھ تے اٹھ، تے دو اک سموسے ایہہ رہ گئے نیں، 10 اک سموسے پئے نیں۔ اور ایہہ رول تے نال پکوڑے بنائے ہن، کیونکہ میرے کول اکثر گاہک جو ہن نا، او پکوڑے پچھ کے تے واپس چلے جاندے ہن۔ اور اس توں علاوہ او چپس بچی پئی تھوڑی جہی۔ تے اج جو ہے نا، اج پچھلے ٹائم میرے کول ماموں تے اللہ رکھا دوویں آئے نیں کہ بھائی اج اسی تیری ہیلپ کرانے آں، کہ ڈیلی توں آہنا کہ افطاری ٹائم میرے نیڑے کوئی نہیں لگدا۔ تے گل ہی صاف ہے کہ جس ٹائم میرے افطاری the time ہوندا، مطلب میرے کول دکانداری the time ہوندا، اس ٹائم میرے کول بندہ کوئی نہیں ہوندا۔ تے اگے پچھے جو ہے اللہ رکھا وی آ جاندا ہے، محمد عظیم وی آ جاندا ہے، پر ماموں جو ہے نا او پہلی دفعہ اج آیا ہے۔ تے اج دا جو ولاگ ہے نا آپاں ایتھے ختم کرنے آں۔ انشاءاللہ العظیم اگر زندگی رہی تے فیر ملاقات ہوسی۔ خدا حافظ۔